گاہک ای نہیں آ رہیا، سبزی خراب ہو رہی اے ایویں۔ صبح دا بیٹھا، کوئی گاہک ای نہیں آ رہیا اجے تیکر تے۔ ویکھدے کوئی آ ای جاندا ہونا گاہک۔ بھائی، تھوڑی سبزی ادھار دے دیو، تہاڈی مہربانی۔ باجی، سبزی ادھار نہیں ملنی۔ بھائی، مہربانی کرو، 3 دن توں میرے بچے بھکھے نیں بھائی۔ تے باجی، میں تیرے بچیاں دا ٹھیکہ لیا ہویا، بچے تیرے بھکھے نیں تے؟ بھائی، مہربانی کر، بڑے میں گھراں چ گئی بھائی، کسے نے میری مدد نہیں کیتی۔ مہربانی۔ جا، ایتھوں نہیں ملنا کچھ وی تینوں۔ باجی، میں آپ صبح دا ویہلا بیٹھا، گاہک ای نہیں میرے کول کوئی وی آیا۔ ویر، دے دے، مہربانی کر۔ نہیں، نہیں باجی، جا ایتھوں۔ میرے بچے تینوں دعا دین گے۔ نہیں باجی، اگے میریاں صبح دیاں سبزیاں خراب ہو رہیاں، جا میری بھین، کتھوں آئی توں؟ او بھائی، کتوں وی نہیں آئی تے تیرے پنڈ چ آئی آں، مہربانی کر، بندہ میرا بیمار پیا منجی تے۔ باجی، میں کی کراں، تیرا بندہ بیمار پیا تے؟ مہربانی بھائی، بڑی تہاڈی مہربانی ہوئے گی بھائی، کچھ تے دے دیو، کوئی سبزی دے دیو بھائی، مہربانی کرو، اللہ تہاڈا۔ تینوں اثر نہیں ہو رہیا، جا باجی باہر۔ جا باجی۔ مہربانی کرو بھائی۔ چل ٹھیک اے باجی، جا ایتھوں دکان توں۔ بھائی ویکھ لو، اللہ تہانوں زیادہ دے گا بھائی، ویکھ لو۔ جاؤ۔ پتہ نہیں کتھوں منہ چک کے لوکی آ جاندے نیں ایتھے تے۔ کتھوں آ جاندیاں نیں منہ چک کے ایتھے۔ اینا سامان اینا مہنگا ہویا پیا وا، دکان دے کرائے پورے نہیں ہو رہے۔ منڈی چ اینی اگ لگی تے ایتھے فیشن ویکھ لو ایہناں دے، بوٹ پائے نیں، سوٹ پائے نیں تے آپ ایتھے آ کے منگن آ جاندیاں نیں۔ اج کوئی وی گاہک نہیں آ رہیا، ویہلے صبح دے بیٹھے آں۔ اللہ کتوں کوئی گاہک بھیجے، روزی دے متھے لگیے۔ صبح دے انتظار کردے پئے آں گاہک دا کہ شاید کوئی گاہک آ جاوے۔ اللہ سوہنیا، بڑے بوہے کھڑکائے نیں، بڑے بوہے کھڑکائے، کسے نے کم نہیں دتا، کسے نے کوئی سبزی نہیں دتی۔ اللہ سوہنیا، کسے نے کوئی مدد نہیں کیتی۔ تے آخری نشانی رہ گئی میرے بندے دی۔ تے میں انج کرنی آں، ایہی لاہ کے سنیارے کول جانی تے اوہ ویچ کے تے بچیاں لئی چلو کوئی روٹی روٹی، کوئی چیز لے جاواں گی، کوئی آٹا اوٹا، کوئی دال دول لے جاواں گی، بندے دا کوئی علاج کرا لاں گی، کوئی دوائی دارو، کیونکہ کمان جوگا وی ہو جائے گا۔ تے ایہو ای آخری نشانی اے، فیر ایہو ای لاہ کے سنیارے نوں ویچ کے آواں۔ دل تے نہیں کردا ویچن نوں، اینے سالاں توں رکھیا سی، پر مجبوری اے، ہن ویچنا تے پینا ای اے۔ اینے سالاں توں سنبھال سنبھال رکھیا سی ہار میں، میرے بندے دی آخری نشانی رہ گئی سی۔ بچے دے اُتے تے کوئی چیز نہیں نا۔ چلو ہن ویچ دینی فیر۔ السلام علیکم بھائی۔ جی، وعلیکم السلام۔ بھائی، ایہہ ہار ویچنا سی، مہربانی کرو، ایہہ کنے کو دا وک جائے گا؟ ایہہ باجی 50,000 دا۔ بھائی، مہربانی کرو، لکھ روپے دا میرا ہار۔ باجی، ایہہ پرانا بہت۔ 50,000 کہہ رہے او۔ او باجی، گل تے سنو، ایہہ بہت زیادہ پرانا ماڈل اے، ویکھو چیک کرو۔ اوہ تے بھائی تہاڈی گل ٹھیک اے، میرا بندہ منجی تے پیا، وچارا بیمار اے۔ باجی، اوہ تہاڈی گل ٹھیک اے، بیمار اے، لیکن جنے دی چیز اے، میں وی کوئی اپنے بچیاں واسطے کوئی روزی کمانی اے، 50,000 روپے دا جیہڑا نا۔ چلو بھائی، تسی فیر 50 چ رکھ لو تے مینوں پیسے دے دیو، مہربانی کرو۔ ہاں جی، 50 دے وچ۔ ٹھیک اے، دے دیو بھائی۔ جی، تسی ہار جیہڑا نا ہن تے دے چلے تے فیر کل تسی آ کے اپنے پیسے لے لینا۔ ٹھیک اے، ہن ایس وقت میرے کول نہیں ہیگے، میں بینک دے وچ نہیں، صبح دا کوئی وی۔ کچھ تے دے دیو بھائی، آخری میری ایہو ای سی ہیگی نشانی وی تے ایہو بھائی، آخری امید سی، اوہ وی تسی میری ناامید کر چھڑی بھائی، ایہہ تے غلط گل اے نا۔ باجی، تہانوں ہار جیہڑا نا ہن میں لے لیا فی الحال، تے کل تسی آ کے پیسے لے لینا، ایس ٹائم میرے کول نہیں ہیگے پیسے۔ تسی آ کے تے باجی اپنے پیسے لے لینا، کل جیہڑے ٹائم مرضی تسی آ جانا تے اپنے پیسے تسی وصول کر لینا۔ ٹھیک اے بھائی۔ اوکے۔ لے بھئی، کوئی پاگل جیہی عورت سی، ایہہ کڈا سوہنا ہار دے گئی اے مینوں اج۔ ہیں، میرا اچھے طریقے نال وک جائے گا، اوہنوں پتہ نہیں ہیگا۔ ایہہ تقریباً کوئی 5-6 لکھ روپے دا ہار اے۔ ٹھیک اے، اپنی دیہاڑی لگ گئی اے، اللہ خیر کیتی۔ چل وی گڈو، ہن موج تیری بن گئی اے۔ اللہ نوں کر یاد، شٹر کر بند۔ چلیے گھراں۔ ٹھیک وے ہن تیری طبیعت ابو؟ اماں پتہ نہیں صبح دی کتھے گئی اے۔ کچھ کرے گی نا دوائی واسطے تیرے واسطے۔ میرا پتر، کتھے رہ گئی تیری ماں؟ لگدا اے صائمہ اودوں آئے گی جدوں میں مر جاواں گا۔ ہائے، ہائے، توں حوصلہ رکھ ابا، کوئی گل نہیں، اللہ ساڈے نال وا۔ بھکھ اینی لگی، پتہ نہیں اماں سویر دی کتھے دھکے کھان۔ ہائے، دل بھکھ لگی میری دھیے۔ اوئے میرے کول کجھ وی نہیں۔ اوئے میں اتنا بے بس ہو گیا۔ اوئے میں اپنے بچیاں نوں روٹی نہیں کھوا سکدا اک ٹائم دی۔ اللہ سوہنیا، میں کی کراں؟ اوئے میرے مالکا، میری جان کڈھ لے۔ اوئے میری جان کڈھ لے۔ ساڈی آپے ہی اللہ سنے گا، ساڈی اماں آندی ہونی اے کتے پاسے۔ اماں پتہ نہیں کتھے رہ گئی اے، صبح دی گئی اے، اجے تک آئی نہیں اے۔ آ ویکھ خاں، آ ویکھ ماں نوں۔ او آندی پئی ابا اماں۔ آ گئی آ۔ ہائے صدقے واں، ہائے صائمہ توں صدقے واں، شکر آ گئی۔ ہائے، ہائے میں مرن توں پہلے ویکھ لواں۔ ہائے، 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 ہائے۔ لیا اماں، مینوں وی جوس دے، میں وی پینا وے۔ پھڑ۔ ابا اٹھ کے جوس پی، اماں آپ وی پی تے سانوں وی دے۔ ابا اٹھ کے جوس پی لا۔ آ مینوں اٹھاؤ، اٹھاؤ مینوں۔ آئے، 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 آئے۔ ایہہ جوس کدوں لے کے آئی ایں؟ میں تے سویر دی پھر پھر کے تھک گئی آں۔ ہائے۔ جیہڑا ہار سی اوہ وی ویچ آئی آں تے اوہ وی نہیں مینوں پیسے ملے۔ اوہنے کی کہیا سنارے نے؟ سنارے نے کی کہیا اے؟ اس آکھیا کل لے جاویں بی بی پیسے۔ کل لے جائیں۔ ہاں۔ تے توں نا ہار ویچدی۔ آ میری دھی لئی جوس لیائی اے۔ آہو۔ اے لے میرے پتر، اے جوس پی۔ چل اماں، توں وی بہہ کے پی، توں سویر دی تھکی آئی ہونی اے، بہہ کے توں وی پی۔ اوتھے بہہ جا توں۔ اوئے آ جا میرا بیٹا، پی لے۔ آئے، آئے۔ جوس پیواں گی میں۔ ہاں، جوس پی۔ آئے۔ او شکر اے تیری ماں آ گئی۔ ہائے ابا، میرے گلے نوں کی ہو رہیا؟ میرا ساہ نہیں آ رہیا۔ ہائے ابا۔ آ کی ہو گیا تیرے گلے نوں؟ ساہ نہیں آ رہیا۔ اوئے میں پتر توں صدقے ہوواں۔ اوئے، اوئے میری دھی نوں کی پیوا دتا ای؟ اوئے آ لے اوئے۔ اوئے کی ہو گیا میرا پتر؟ کی ہویا؟ کی کیتا ای؟ اوئے میری دھی، اوئے صدقے ہوواں۔ اوئے میری دھی مر گئی، اوئے میری دھی مر گئی بھکھ توں، پیاس توں۔ اوئے ظالم دنیا نے میری دھی کھوہ لئی اے۔ اوئے کی لیائی میری دھی لئی؟ کوئی سنو گے تے دساں گی کی لیائی تیری دھی لئی۔ میں تے سارے پھر پھر کے میں تے لتاں رہ گئیاں۔ جو ہویا چنگا ہویا۔ میں تے بڑیاں لوکاں اگے ریکویسٹاں کیتیاں، کسے نے نہیں میری سنی۔ ہار ہی ویچ، اوہ وی نہیں مینوں پیسے بنے سنیارے کولوں۔ تے ہن تیرا تے میرا وی جین دا کوئی حق نہیں آ۔ پھڑو تسی گلاس۔ اوئے کی اے؟ ایہہ زہر اے، زہر۔ ایہہ تسی پیو تے آ میں پینی تے آپاں وی۔ اوہ مر گئی اے، اسی مر جائیے۔ ساڈا وی جین دا کوئی حق نہیں۔ ہن توں صحیح کہنی اے، جے ساڈے بچے دنیا تے زندہ نہیں رہے تے سانوں وی جین دا کوئی حق نہیں اے۔ لے وے پی زہر تے آپاں دھی دے نال کٹھے مریے، ساڈے تناں دے کٹھے جنازے نکلن گے ہن۔ ہن پی لے۔ میرا کلیجہ پھٹ گئی صائمہ۔ اچھا۔ اوئے اپنی دھی دے نال کٹھے ہی مراں گے۔